اللہ صبر دے بدلے لوگوں جنت عطا کردا ہے، صبر دے بدلے اللہ پاک اپنی تے اپنے نبی دی محبت عطا کردا ہے، صبر دے بدلے اللہ ہر نیکی دی لذت عطا کردا ہے، اور صبر دے بدلے اللہ اپنا قرب تے اپنا قرب عطا کردا ہے، اللہ تقوی عطا کردا ہے، پرہیزگاری عطا کردا ہے، اور بڑی بڑی لذت والی ایمان تے نیکی تے قرآن حدیث تے نماز والی لذت دی دولت عطا کردا ہے صبر دے بدلے۔ ان بلا تمہید میں داد تے خطاب دیاں گا فاضل نوجوان شعلہ بیاں حضرت مولانا قاری آصف نذیر محمدی صاحب نو کہ او آن اور سانو اللہ دے قرآن دے وچوں سونے نبی دے فرمان دے وچوں خطاب فرمان حضرت مولانا آصف نذیر محمدی صاحب۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين۔ کٹی کٹی آواز ہے۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دی بعد درود و سلام امام اعظم امام کائنات امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ دعا ہے اللہ پاک اج دا ساڈا سبنا دا اس عظیم محفل دے اندر بیٹھنا منتظمین دا اہتمام کرنا عزت مآب استاذ الحفاظ محترم جناب قاری بشیر احمد صاحب، دیگر رفقاء نوجوان ساتھی بچے طلباء علماء، اللہ پاک سبنا دی محبت محنت کاوش قبول کر کے ذریعہ نجات بنا دے۔ انسان دی زندگی دی اندر سدا دن ایک جیسے نہیں رہا کرتے، حالات بدل بدل کے آیا کرتے، کدی انسان خوشیاں چ ہوندا ہے کدی غمیاں چ ہوندا ہے، کدی انسان بیماریاں دا سامنا کردا ہے کدی تندرستیاں چ ہوندا ہے، کدی تنگ دستیاں اور کدی خوشحالیاں،
کدی تنگیاں اور کدی آسانیاں، کدی امتحان اور کدی آزمائشاں، کدی رکاوٹاں اور مشکلاں اور مصیبتاں، یہ سارا کچھ انسان دی زندگی دا حصہ ہے، مگر مومن بندے دی ایک پہچان ہے، اس دا شیوہ ہے۔ نبی پاک دے جڑے غلام نے توحید و سنت والے نے، وہ خوشی دے موقع تے شکر کردے نے اللہ پاک دا، اور غمی اور دکھ دے موقع تے صبر دا مظاہرہ کردے نے۔ دکھ آئے، مصیبت آئے، اپنے بیگانے ہون، جیڑا بندہ صبر والی سواری تے سوار ہو جاندا ہے نا، یہ سواری ایسی ہے جڑا ایدے تے سوار ہو جائے، اس بندے نو اللہ پاک گرن نہیں دیندا، نہ کسے دیاں نظراں اندر اور نہ کسے دے قدماں اندر۔ صبر کرن والا بندہ شخص نہیں رہندا، اللہ پاک نو صابر بندہ ایڈا چنگا لگدا ہے، اللہ انہوں شخصیت بنا دیتا ہے، خیر و برکت اور عزت اللہ انہوں عطا کردا ہے۔ آئیے ذرا صبر کرن والے بندے نو اللہ پاک ثمر، اجر، انعام، اکرام کی عطا کردا ہے۔ بڑی محبت نال ذرا جدا پیغام سنو، میں کچھ باتاں تواڈی نظر کرنیاں چاہنا، اللہ پاک شرح صدر فرما کے حق سچ بیان کر کے تواڈے سمیت اللہ عمل دی توفیق عطا فرما۔ توجہ کرنا ذرا، قرآن پاک سنیے ذرا بڑی محبت نال۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاوا، لاکھ وار میں قربان دا جاوا۔ بڑی محبت نال ذرا اس مقام دے ترجمے تے غور کرنا۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا، فرمایا اے ایمان والیو، اے ایمان دا دعویٰ کرنے والو، تواڈے تے کوئی بھی مشکل آ جائے، پریشانی آ جائے، کوئی بھی بیماری آ جائے، مصیبت آ جائے، تواڈے تے کو رکاوٹ آ جائے، دکھ آ جائے، فرمایا ہر موقع تے میں رحمان کولو مدد منگنی ہے۔ ایدر اودر دنیا دے سامنے اپنے آپ نو رولنا نہیں،
لوگاں دے ترلے تے منتاں نہیں مارنیاں، لوگاں دے سامنے جا کے اپنے آپ نو جھکا نہیں دینا، لوگاں دے سامنے جا کے اپنے دکھڑیاں نو نہیں رکھنا۔ یاد رکھیا جے حویلی والیو، غور نال گل سنیا جندنا، زندگی چے دکھ بڑے بڑے آ جاندے نے، اور درداں بڑیاں بڑیاں آ جاندیاں نے، بیماریاں آ جاندیاں نے، مشکلاں آ جاندیاں نے، اور لوگاں دے سامنے اپنے دکھ نہ رکھیا کر۔ لوگاں دے سامنے اپنے دکھ نہ رکھیا کر، لوگاں نو اپنیاں درداں تے غم نہ سنایا کر، اور لوگ تے تاڑیاں مار دینے، اور لوگ تے تماشا بنا دینے، لوگ تے مذاق اڑا دینے، اور دکھڑے رحمان دے سامنے رکھیا کر۔ اللہ پاک تیرے دکھاں نو سکھاں چے بھی بدل دے گا، میرا رحمان تیرے عیباں تے پردے بھی پا لے گا، اللہ پاک تیرا پاڑ بھی رکھ لے گا، تیرے راز بھی رکھ لے گا۔ غور کرے آنے درہ فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر، اور مشکل آوے تے رحمان نو پکارنے، اور غم آوے تے رحمان نو پکارنے، بیماریاں ہون ڈاکٹر جواب دے دین، اور تھک جاویں ڈاکٹراں ہسپتالاں تے کلینکاں دے چکر لا لا کے تھک جاویں تے رحمان نو پکارنے، اور پتر نہیں ہو تے رحمان کولو منگنے نے، بیٹیاں نہیں ہو تے رحمان کولو منگنیاں نے، اور ڈوبیاں دار دے تے رحمان دار دے، مشکلاں حل کر دے تے رحمان کر دے، وگڑے سوار دے تے رحمان سوار دے، سونیاں عزت دین دے تے رب دین دے، مشکل کشائیاں کر دے رحمان کر دے، حاجت روائیاں کر دے رحمان کر دے، اور مشکلوں دے اندر کنوں پکارنا ہے، بولو تے صحیح نا، کنوں پکارنا ہے، رحمان نو پکارنا ہے، اللہ پاک کولو مدد منگنی ہے۔ عرشاں والیا اے پوچھنا چاہتے نے اللہ اسی کیویں مدد منگیے، فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، فرمایا صبر کر کر کے، صبر دا دامن تھام تھام کے، صبر نو زندگی دا حصہ بنا کے، صبر دا مظاہرہ کر کے، صبر نال محبت کر کے، اور دکھ آوے تے صبر کرنا، مشکل آوے تے صبر کرنا، بیماری آوے تے صبر کرنا، غم آوے تے صبر کرنا، قرض آوے تے صبر کرنا، اپنے بے وفا بن جان تے صبر کرنا، اے ماں جدائیاں دے جائے تے صبر کرنا، باپ دنیا تو ٹر جائے تے صبر کرنا، اے جوان پتر دنیا تو ٹر جائے تے تامی صبر کرنا، ہر موڑ تے صبر کرنا، اے ماڑے کولوں وعدہ گھاٹا ہو جائے، غریب کولوں وعدہ گھاٹا ہو جائے، صبر کرنا، کوئی گال کر جائے صبر کرنا، مینا مار جائے صبر کرنا، تانا مار جائے
صبر کرنا ہے اور ہر موڑ تے صبر کرنا ہے اور ملازم کولو چوکیدار کولو اور کامے کولو کوئی بھی وعدہ کاٹا ہو جائے تے چڑھائیاں نہیں کر جانیاں صبر کرنا ہی صبر دا مظاہرہ کرنا ہی غور کرو درام فرمایا صبر کرنا بالصبری والصلاۃ صبر کر کے تے نماز پڑھ کے نماز پڑھ کے زندگی چیک جناب والا گالنو اپنا عمل بنا لو زندگی چیک گناہ ہو جاندے نے غلطیاں ہو جاندیاں نے امید کرنا کہ فرضی نمازاں پڑھ دے ہو گے تے جے کیتے گناہ ہو جائے تے فوراً وضو کر لیا کر رحمان دے سامنے سجدہ کرن لگ 2 رکعتاں نفلی پڑھ لیا کر اور جے کیتے مشکل آ جائے پریشانی آ جائے دکھ آ جائے امتحان آ جائے مصیبت آ جائے تے تامی وضو کر کے رحمان دے سامنے نماز حاجت پڑھ لگ جایا کر اللہ پاک کو مانگ لیا کر فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبری والصلاۃ اور مدد منگنی ہے کدے کولو مومن بندہ بولے کدے کولو اللہ پاک کولو منگنی ہے کیویں منگنی ہے صبر کر کے منگنی ہے اے او میرے وال ویکھو جوان پائیا میرے وال دھیان میری اکھ دی اکھ با اللہ دھیان کرنا ذرا اے نہیں آکھنا اسی منگدے رہنے ہاں اللہ ساڈی سندا ہی کوئی نہیں بڑیاں دعاواں کرنے ہاں اودی بھی سندا ہے اودیاں بھی مندا ہے اودیاں بھی قبول کردا ہے ساڈیاں کوئی نہیں کردا ساڈی سندا ہی کوئی نہیں اے نا صبر نال منگنا ہے بالصبری والصلاۃ صبر کر کے نماز پڑھ کے اگلی گل سنو عرشاں والیا اسی صبر کران گے اللہ ہر مشکل چ تینوں پکاراں گے نماز پڑھاں گے ہر موقع تے اللہ اسی صبر کران گے ملے گا کی فرمایا ان اللہ مع الصابرین فرمایا صبر کرنا تہاڈا کام ہے ہر میدان دے اندر ہر مشکل دے اندر ہر درد تے دکھ دے اندر تہاڈیاں مدداں کرنا میں رحمان دا کام ہے میں عرش والے دا کام میں غور کرے آلے درہ آؤ میں تونوں ایک محفل وخاواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا دے کول انج دیوانے بیٹھے نے ایک دیوانے نے سوال چا کیتا ہے حضور اے تے دسو نا کائنات دے اندر سب نالوں زیادہ مشکلہ کنہ لوگاں جتھے ایسی نا ان ٹھیک ہو گیا سی سب نالوں زیادہ مشکلہ کنہ لوگاں تے آیا کر دیاں نے سب نالوں زیادہ دکھ تے امتحان کنہ لوگاں تے آیا کر دینے تے میرے آقا فرمان دینے فرمایا سب نالوں زیادہ مشکلاں انبیاء تے آیا کر دیاں نے اور میرے تیرے تے مشکل بن جائے تے رحمان دے گلے کرنا ہے رحمان دے شکوے کرنا ہے اللہ پاک دے جناب والا نام فرمانی والے جملے کہنا ہے میرے رحمان دیاں جناب والا نہ شکریاں کرنا ہے دھیان کرنا اور جے انبیاء تے سب نالوں زیادہ امتحان تے مشکلات تے
دکھ آ سکتے نے تے میں تے تو کس باغ دی مونیاں تے میرے پیغمبر نو پوچھیا حضور اس تو بعد کنہ لوگاں تے امتحان ہوندے نے تے میرے آقا فرماندے نے فرمایا جویں جویں کو ایمان وچ زیادہ ہوئے گا جویں جویں کو امتحان جویں جویں ایمان تے کو زیادہ ہوئے گا اوویں اوویں اودہ امتحان زیادہ ہوئے گا اوویں اوویں اودے تیز میساں تے دکھ زیادہ ہونگے غور کرے آج میں تے تو ایک بڑی بڑی گل دس کے جاواں کائنات دے اندر دنیا دے اندر نا اللہ پاک نے دو ہستیاں نو اپنا خلیل آکھیا ہے ایک حضرت جناب ابراہیم علیہ السلام اور ایک جناب میرے تواڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم غور کرنا درا میرے نبی پاک نو اپنا خلیل آکھیا ہے اینا دونوں ہستیاں نو دوست آکھیا ہے اور جاننے جوانا اور میرے بزرگوں تے سجنوں تے بیلیوں تے ساتھیوں زندگی چے کوئی دکھ آوے مصیبت آوے پریشانی آوے بیماری آوے تے حضرت ابراہیم دی زندگی پڑھن لگ جایا کر زندگی چے کوئی امتحان آوے تے میرے پیغمبر دی سیرت دا مطالعہ کرن لگ جایا کر غور کرے آدھیں ذرا ادھر حضرت خلیل اللہ ابراہیم علیہ السلام اور جاننے کتے آگ ویچ سٹے گئے کتے باپ دشمن بن گیا کتے علاقے چو کڈے گئے کتے جناب والا ہر قدم تے ازمائے گئے نے شادی ہو گئی ہے 80 سال دی عمر ہو گئی تے اللہ پاک نے اولاد ہی کوئی نہیں دیتی تے ایک سال اولاد نہ ہوئے تے لوگ جناب والا در در تے ٹھوکراں کھان لگ جاندے نے اس بابے کول جا اس ٹیری تے جا اس مٹی تے جا اس بیری تے جا اس درخت تے جا او دے کولوں تکے کھا او دے کول تکے کھا کی گل بن گئی جی اولاد کوئی نہیں کنی دیر ہو گئی یہ شادی نو جی 1 سال ہو گئی ہے 6 مہینے ہو گئے 2 سال ہو گئے کدے دعا کیتی جے جی دعا دا تے بل کوئی نہیں تے کر دے کی پھر دے ہو اسی جناب اس بابے کول گئے ہیں اس ڈاکٹر کول گئے ہیں اس حکیم کول گئے ہیں پر ازم دعا کوئی نہیں کی تھی کالے بڑے نے اور سجنوں میرے حضرت ابراہیم دا امتحان دا سفر چیک کرنا 1 سال نہیں 2 سال نہیں 80 سال دی عمر ہو گئی ہے تے 80 سالہ دی عمر چ جا کے اللہ پاک نے پتر دیتا ہے تے دعاواں منگ دے رہنے گویلی والے ہو 80 سال دی عمر تک رحمان دے ترلے لینے تے کدے مالک دا گلا نہیں کیتا کدی رحمان دا شکوہ نہیں کیتا اے نہیں آکھیا اللہ میرے کول اولاد کوئی نہیں اللہ تو سب نو دین منو کیوں نہیں دیندا بلکہ دعاواں کیتیاں نے ربی حبلی من الصالحین اللہ مینوں پتر دے دے اللہ مینوں صالح اولاد دے دے نیک بیٹا عطا کر دے منگ دے رہنے تے 80 سالہ دی عمر چ جدو جا کے بندہ نا امید ہو جاندا ہے ہن تے دروازے بند ہو گئے نے ہن تے اولاد ہونی کوئی نہیں بیوی بھی بانج ہو گئی تے آپ بھی بڑا پیچھے چلے گئے نے تے آسمانہ تو آواز ہوندی ہے خلیل پیاریا منگدا رہیا ہے جاڑ تینوں اسی خوش خبریاں دینے اللہ جی کاتیاں خوش خبریاں فرمایا تینوں پتر دیاں خوش خبریاں نے عرشاں والیا ایک ہی میں ہو سکتا ہے بیوی بانج ہو گئی ہے میں وڈیرا ہو گیا ماں فرمایا جدو میں
عطا کرن تے اونا تے دنیا حیران ہو جاندی ہے میں جاواں تے بی بی مریم نو دے سکنا وا بنا مرد تو بنا خامد تو تے ابراہیم پیاریا تیری عمر تے پھر 80 سال ہوئی ہے اے اللہ پاک دیاں تقسیمہ نے اور جو کو جان دے ہو اور بڑے بڑے ایسے جوڑے نے اور مالک کے چاہوے جو مرضی کر سکتے اور تیاں دے وے پوت دے وے اس دی رضا اور کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا اور تیاں پوت یارو موتی انمول نے اے سارے اختیار ساڑے اللہ کول نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور اور کتے چاہوے کھانو لب دا کوئی نہیں تے 10 تیاں پوت دئی جاندہ ہے تے کتے ہر نعمت گڈیاں دے مالک تے کوٹھیاں دے مالک بنگلیاں دے مالک تے کاراں دے مالک عہدیاں دے مالک تے جناب والا سرداریاں تے بادشاہتاں والے اور لوگوں پر اللہ نے نہ کوئی پوت دیتا ہے تے نہ کوئی بیٹی عطا کیتی ہے مرضی ہے نہ مالک دی اور نہ اولاداں عہدیاں نال لیاں جاندیاں نے نہ اولاداں دولتاں نال ملدیاں نے تے نہ طاقتاں نال ملدیاں نے اے اللہ پاک دی عطا ہے اے رحمت او دی دین تے تقسیم ہے 80 سال دی عمر دی ابتر اللہ پاک نے پتر دیتا ہے تے اجے بھی امتحان ختم نہیں ہویا کتے آکھیا بیوی بچے نو لے لو تے جنگل وچ چھڈ آیا تے کتے وقت گزریا اور پتر ٹرن پھرن دے قابل ہویا جان نے میرا رحمان اس چیز تے ازماندا ہے جڑی بندے نو چوکھی چنگی لگ دی ہوئے جڑی بندے نو زیادہ محبوب ہوئے اللہ فرمان دینے نو میری رات ذبح کر دے اور ایتے تے کوئی کسے جانور لو کوئی سال پال لوے تے عید قربان آٹے چھری چلان لگے تے دل چھاڑ جانتا ہے اکھان ڈول پیندیاں نے نام ہو جاندیاں نے ایتے تے پھر اللہ دے خلیل اپنے پتر نو قربان کرن لئی تیار ہو گئے نے ابدر جناب والا امتحان چیری کامیاب ہوگا اللہ برکت دے کاری صاحب اللہ توڑنا محبتاں فرمائے دھیان کرے آجے ذرا غور کرے آجے ادھر ان ذرا صبر دا سمر ایک گھر ذہن چے رکھے آجے اور میرا رحمان کدی کسے دا صبر ضائع نہیں جان دیندہ صبر دا سمر دیندہ ہے صبر دا اجر دیندہ ہے صبر دا انعام دیندہ ہے صبر دا نعم البدل دیندہ ہے صبر دا اکرام دیندہ ہے صبر دے بدلے برکت دیندہ ہے صبر دے بدلے خیران دیندہ ہے صبر دے بدلے بلندیاں دیندہ ہے صبر دے بدلے جنتاں دیندہ ہے صبر دے بدلے جنت محبوب کبریا اللہ اللہ اپنے نبی دا ساتھ دیندہ ہے دھیان کرے آج ذرا حضرت خلیل اللہ این پتر نالے تے بیت اللہ تعمیر کر دینے بیت اللہ بنا لے اوے بڑے شرف دی گل ہے کہ اولاد نال ہوئے اوے اپنی اولاداں نو دین والے اپنے نال لے کے آیا کرو نماز پڑھ دیو فجر پڑھ دیو ظہر پڑھ دیو عصر پڑھ دیو مغرب پڑھ دیو عشاء پڑھ دیو قرآن پڑھ دیو نیکی کر دیو اے نہ کیا کرو پتر میرا چھوٹا ہے اجے بچپن دے اندر نانا پتر نونگلی لایا کر تے کاری صاحب دے والے کر جایا کر فجر میرے نال لیا ظہر اے نا کی کہ
पुत्र फजर वेले सुता है होनी ते आदत पानी इस बचपन ते आदत पाना फजर वेले लिया जोहर वेले लिया असर मगरिब इशा वेले लिया अल्लाह अल्लाह गौर करना और किते जनाबे वाला अल्लाह दी रात च देना होवे ना को 500 1000 को 150 पुत्र नु पढ़ाया कर बेटा जाओ ना दे के आओ ना आदत बनाया कर अल्लाह अल्लाह दरवेख ले और बेटा बचपन दी अंदर ते दोवे बाप बेटा तमीर करते ने पै ते नाले दुआवां करते ने पै नेकी दा काम में रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम दुआवां करते ने पै ते आसमाना तो आवाज आउंदी है खलील असां तेनू बड़ा आजमाया है बड़े इम्तिहान च पाया कदम कदम ते अजमा के वेखे हुण तक जो असी कहते रहे हाँ तू ओ मनदा रहा है अज तू मंगदा जा ते असी अता करदे जावांगे अज तू मंगदा जा असी तेरियां मनदे जावांगे सबर दा समर मिन लगा ते हजरत खलील ने ए नहीं आखिया कि अल्लाह मैनू मेरी नस्ल च जनाबे वाला बादशाह ते सल्तनत रख दे मेरी नस्ल दे अब्दर माल ते दौलत ते ज़मीना रख दे दुनिया नहीं मंगी बल्कि जान दो की मंगे है हजरत खलीलुल्लाह ने मंगिया है ते रहमान कोलों महबूबे खुदा मंग ले आए अल्लाह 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 गौर करो बड़ी मोहब्बत न सुनो जरा अल्लाह पाक बोलो हजरत खलीलुल्लाह ने आखिरी पैगंबर मेरे तुहाडे मुर्शद पाक जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम तुहानू जरा बेदार करिए बोर ना होवे आदे ध्यान करे आदे जरा मैं मोहब्बत ना जुमले पढ़ा मुखे गम खुशियां हजारा मिल गईया कमली वाला आया ते बहारा मिल गईया ना ना उठी कहो सुभान अल्लाह अजे चस नहीं बढ़ती पई जरा ठट नाल मुहब्बत नाल अकीदत नाल कहो सुभान अल्लाह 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 बच्चियों दी आवाज वड्डियां दी कोई नहीं मुखे गम खुशियां हजारा मिल गईया कमली वाला आया ते बहारा मिल गईया कमली वाला आया ते बहारा मिल गईया आओ अज जिक्रे हबीब करिए अपना बुलंदी ते नसीब करिए अपना बुलंदी ते नसीब करिए जन्नत नो जावन लई जिस जन्नत जाना तड़पेगा और जन्नत नो जावन लई ए रावां मिल गईया कमली वाला आया ते बहारा मिल गईया मुखे गम खुशियां हजारा मिल गईया कमली वाला आया ते बहारा मिल गईया आका ते दरूद ते सलाम पढ़िए हर घड़ी हर सुबह शाम पढ़िए हर घड़ी हर सुबह शाम पढ़िए पढ़े आप दरूद ते बलावां टल गईयां
پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا دے بہاراں مل گئیاں جملہ بڑا ذیشان نبی دے نوکرو صحابہ دے نوکرو اہل بیت دے نوکرو تڑپنا دے محبت دا صدیق عمر حضرت عثمان و ادنا محبت کرنے والے تڑپنا دے اللہ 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 مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا دے بہاراں مل گئیاں صدیق و عمر دی شان ویکھ لے جنت دی اندر مقام ویکھ لے جنت دی اندر مقام ویکھ لے سجے کھبے سجے کھبے سجے کھبے نبی نال تھاواں مل گئیاں اللہ جڑا ہاتھ چوک کے کہے سبحان اللہ انہوں ایسے مہینے وہ تھاواں بہا دے سجے کھبے نکی موٹی گال تے تسی بھی کوندے پائی کوئی نہیں اللہ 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 تھوانو مکے بھی لے جائے مدینے بھی لے جائے جویں ایتھے جماؤ جویں ایتھے جماؤ ایویں اللہ پاک دونوں مکے مدینے جمع مکڑ کرے اللہ اللہ دھیان کرنا ذرا غور کرنا او تھاواں بڑیاں اللہ میں محبت نال کراں محبت نال گل کراں دھیان کرنا ذرا غور کرنا تھانوں ایک اور جملہ سناواں تے بیدار کراں مدینے دی رات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے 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 محفل چ بیٹھے ساڈے جے اے غریب ہوندے محفل چ بیٹھے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی اور بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی پردا نظیروں دے قدماں جے جیندا اوتھے مردا انج دی میں نوکری تو انج دی میں نوکری تو کائنات واری ہوندی
اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی کاش مدینے دی رات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اللہ مولانا دانا قبول فرمائے ویلکم اہلاً و سہلاً مرحبا زندگی علم سے برکت کرے اللہ اللہ مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے پچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی مدنی دی آواز ہوندی صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اللہ اللہ غور کرنا توجہ کر دے جانا میں جڑی گل پیا کرنا بڑی محبت نال فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین آؤ نا میرے مرشد کریم جناب محمد صلی اللہ علیہ وسلم میں توانو مکی مدنی سرکار دی گل سناواں اوے نا دونا اللہ دے دوستاں تے خلیلات دیاں زندگیاں دو چیزاں نال بھریاں پئیاں نے نمبر 1 امتحاناں نال تے نمبر 2 صبر نال اے دو چیزاں نال بھریاں پئیاں نے اوے اپنی زندگی نو صبر نال پڑھ لے صبر نال پڑھ لے شکویاں نال نہیں گلیاں نال نہیں ناشکریاں نال نہیں غیبتاں نال نہیں چغلیاں نال نہیں پراپو گنڈے تے سازشاں نال نہیں اور بلکہ رحمان دی شکر گزاری نال زندگی پر صبر نہ زندگی پر دھیان کرو ذرا نبی پاک دے دنیا تے آئے نہیں ہو تے میرے نبی دے آن تو پہلے ہی باپ دا سایہ دنیا تو چلا گیا ہے اور بچپن عمر ہوئے تے یتیمی دی حالت ہوئے ایتے ہوئی جانتا ہے جدا بچپن چے باپ فوت ہو جائے تے در تھوڑا جا ویلا لگ گیا ہے تے مامی دنیا تو ٹر گئی ہے مامی اس جگ تو چلی گئی ہے امتحان کتے پتھر مارے گئے کتے سے بے ابی طالب چے بائیکاٹ کیتا گیا کتے ہوجریاں سٹیاں گئیاں کتے حضور نو اللہ اللہ نعوذ باللہ پاگل تے دیوانہ گیا کتے میرے محمد دیاں تیاں نو ستایا گیا کتے نیزے مارے گئے نے اور کیڑا کیڑا درد سناواں تینو اپنے مرشد کریم دا اور بلکہ میرے پیغمبر دا پتر فوت ہویا تے دشمنوں نے میں نے چا مارے ولایت نالوں بڑا امتحان کی ہو سکتا ہے اور پتر جگ تو جانتا
تے ماں باپ دا لک ٹوٹ جاندا ہے اور پتر بچپن چ ہووے یا جوانی چ ہووے سجنوں پتر تے پتر ہی ہویا کردے نے نا اولاداں والیو اوے اولاداں تے اولاداں ہی ہویا کردیاں نے نا تے انہاں کیا ہن تیرا نام مٹ جائے گا میرے پیغمبر نے تے بھی صبر کیتا ہے بالکل جواب نہیں دیتا تے آسماناں تو آواز آؤندی ہے ویکھے اج ہن صبر دا بدلہ کی ملن لگا ہے فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر کہ نہ کیا نام مٹ جائے گا ختم ہو جائے گا اللہ فرماندے نے نا سونیا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سونیا نا دینا دا مٹے گا میں تیرے نام تے ذکر نو بلند کر دیاں گا اللہ اللہ میرے آقا فرمایا کر دے سن او دنیا والیو جنہ میں محمد نو ستایا گیا ہے کائنات اور کسے نبی نو نہیں ستایا گیا اور کسے دینے دکھ نہیں آئے اللہ اللہ پر میرے پیغمبر نے ہر موڑ تے صبر کیتا ہے ہر دکھ تے صبر کیتا ہے ہر قدم تے صبر کیتا ہے امت نو صبر دے چھڑیا کہ میں صبر کریدا ہے آؤ ذرا گلاں کریے آخری تے گالوں مکاوی ہے دھیان کرنا ذرا میرے آقا فرماندے نے صبر کرنے والا بندہ قیامت دا دن ہوئے گا اللہ پاک اس بندے نو انہیں انعام دین گے انہاں شان تے مقام دین گے تے جیڑے دنیا چی عیاشیاں کر دے رہے تے گلے تے شکوے تے نا شکریاں بے صبریاں کر دے رہے جیڑے ویلے ویکھن گے تے آکھن گے کاش اسی دنیا تے جائے تے سانو آ رہے ہیں تے رکھ کے چیرے آ جائے تے اسی صبر کری اللہ دی رضا لئی سانو بھی آجے مقام مل جائے سانو بھی احسانہ مل جان اللہ اللہ گل کرا میں آخری تے گل مقامہ دھیان کرنا ذرا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم غور کرے آدھے ذرا میرے محبوب دا دور ہے تے ایک جوڑا بڑی مشہور گل امام دی تازگی لے جوانوں بزرگوں سن لو ایک اینا دا نام ہے حضرت ابو طلحہ تے حضرت بی بی ام سلیم رضی اللہ تعالی عنہما اور پٹاؤ اس بی بی دا صبر اپنیاں بیٹیاں تک ام سلیم دا صبر پٹاؤ اپنیاں بہناں تک اپنیاں بیویاں تک اپنیاں ماما تک میریاں ماما بہناں مکرمات تنگن سکھ کے لے جاؤ ذرا صبر سکھ کے لے جاؤ اللہ پاک نے انہوں ایک بیٹا عطا کیتا ہے تے پتر نال محبت بڑی ہے تے بیٹا مرضیاں مولا دیاں بیمار ہو گئے تے خامند ابو طلحہ محنت مزدوریاں کرن نہیں جاندا ہے رات نو آوندا ہے تے آوندیاں پوچھدا ہے نہیں اللہ والی ہے سنا میرے پتر دا کی حال ہے بیٹا کس کیفیت دے اندر ہے تے بی بی ام سلیم دستیاں نہیں اج پتر دا اے حال ہے اج پتر اس کیفیت دے اندر ہے اور لوگوں ویلا لنگدا گیا ہے اوے اولاداں والیو پتراں تے تیاں والیو اوے ماں باپ کولوں اولاداں دے دکھ نہیں جے جرے جاندے اوے ماپیاں کولوں اولاداں دے درد نہیں ویکھے جاندے اوے ماواں کولوں تیاں تے پتاں دیاں بیماریاں نہیں جریاں جاندیاں اوے باپ جیڑا ہوندا ہے پتر نو کنڈا وی چوبے پتر بچپن چ ہووے تے باپ دی جان تے بن جاندی ہے ادھر جناب والا انہاں دا صبر چیک کرو ذرا مرضیاں مولا دیاں ایک دن ہو بھی آیا ہے خامند کر کے ابو طلحہ محنتاں لئی گئے نے تے آسمان
आसमाना तो मालाकुल मौत आ गया है। बेटा अल्लाह नू प्यारा हो गया है। पुत्र लख ते जिगर जिगर दा टुकड़ा इस जहान तो रुखसत हो गया है। ओए मावां लिए लम्हे बड़े औखे होया करदे ने। ओए पुत्रां दी जुदाई दा सदमा मां बाप दा लक तोड़ के रख देंदा है। ओए पुत्र जान तो जानना मैं बड़े बड़े पहलवान ते सरदार वेखे ने। बेटा दुनिया तो गया है ते इंज बच्चियां दी तरह पुत्र दी कबर ते बह के रोंदियां वेखिया। और लोको पुत्र दुनिया तो जान ते कई मावां नू कमलियां हुंदियां वेखिया। और बड़े बड़े ताकतवरां नू हवास खोंदियां वेखिया है। औलादां ऐसी नेमत होया करदियां ने। इधर जनाबे ते अजे ताजी ताजी गल है मौलाना तारक जमील अल्लाह अल्लाह जवान बेटा दुनिया तो गया है। अगले दिन बयान आया आंदे नो लोको पुत्र दुनिया तो गया है। मैं तुहाडे सामने बैठा जिंदा लाश बन के बैठा वां। अंदरों तारक जमीर मुक गया है, खत्म हो गया है। हाँ वाकई जवान पुत्र जान ते मां बाप अंदरों मर ही जांदा है। और लोको पुत्र पैदा होन ते मां बाप बड़ियां बड़ियां उम्मीदां ला लेंदे ने, बड़े बड़े प्लान बना लेंदे ने। ए बेटा साडे बुढ़ापे दा सहारा बन जाएगा। ए बेटा साडे बुढ़ापे ते मुश्किल वक्त दी लाठी बन जाएगा। पर ओ मालक ओनू कौन कवे तू इंज नहीं तेज कर। जदों ओदे वल्लों मौत दा पैगाम हुंदा है ते मौत नहीं होवेंदी कि दे बुढ़े मां बाप ने कौन इन्हां नू सांभेगा। ओए मौत लोको खो के लै जांदी है जवान पुत्रां नू। अजय जनाबे वाला कल दियां गल्लां लाहौर दे अंदर एक फैमिली ने मेरे को टाइम मंगया। उन्हें क्या वजी खुदा वास्ते सानू एमरजेंसी वक्त चाहिए। मैं क्या खैर ते आवे। उन्हें मैनू दसन वालियां ने दसिया कि 7 धीआं ने 7 भैणां ने, वीर कोई नहीं ते बाप सिर ते सी ते अल्लाह ने बाप दा साया भी उठा लिया। बाप भी दुनिया तो चला गया है। अल्लाह अल्लाह ते तुहाडा धीआं दा मौजू सुनीदा है। आओ बेटियां नू दलासा मिल जाएगा। थोड़ा जा वक्त दिओ सानू। और लोको रहमान ना ओदी कुदरत ना जिवें जावे उवें कर सकदा है। अल्लाह अल्लाह इधर जनाबे वाला इस बीबी दा हौसला चेक करो। रात पै गई है ते खामद घर दे अंदर आया ते आउंदियां रौला नहीं पाया, आउंदियां वाह वेला नहीं कीता। फड़ लो मर गई लुटी गई कुछ पल्ले नहीं रह गया। अरे पुत्र दुनिया तो टुर गया है वे नहीं कीता। बल्कि खामंद आए है बड़े हौसले ते सबर नाल खिदमत कीती है। वेलकम कीता नी माए ते भैणे सुन ना जरा। खामंद तकिया टुटे आवे ना आउंदियां अपने दुखां दियां कहानियां लैके खामंद को ना बह जाया कर। आउंदियां ना क्या कर अज मैं जदों दी आईयां ते मर गईयां कुछ नहीं लब्बा मैनू तेरे करो। है वेख अज ऐ हो गया हो गया। ना नी मेरी भैना ना ना सबर करना है हर मोड़ ते सबर करना है। और बेटियां भैना वालियो सबर ऐसी चीज है धीआं दे कराने बस जाते ने सबर दी बदौलत। और अपनियां बेटियां नू सबर दी दौलत जिते और दौलतां दे के भेजने अल्लाह वास्ते ना धीआं ते भैणां नू सबर भी दे के भेजिया कर। क्योंकि अगले मरहले अगले घरां दे मरहलियां ते सबर ही ते चाहिदा हुंदा है। सबर नाल घराने वसदे ने, घराने आबाद हुंदे ने, खैरां ते बरकतां वाले घराने बन जांदे ने। अल्लाह ओ अकबर गौर करे अज जरा इधर इस बीबी ने कमाल सबर कीता है, खिदमत कीती है। रात लंघ गई है, रात लंघ गई है, पता नहीं इन्हें किवें अपने आंसूआं ते कंट्रोल कीता है। किहड़ी कुव्वत ते बर्दाश्त दे सीने दे अंदर
فجر دا ٹائم ہویا تے میرے وال ویکھیا لو لوکو فجر دا ٹائم ہویا خامد نماز لئی چلے تس بی بی ام سلیم نے راواں ڈاک لیاں نے رستے روک لے وے سر دیا سائیاں ہاں اللہ والی خیر دیے وے ہاں میری ایک گل سن ڈا ہاں ام سلیم دس کی آکھنا چاہنیے سر دیا سائیاں گل دسنا جے کسے امانت دیت حکمت چیک کرو جے کسے امانت دیتی ہوئے تے امانت والا واپس مانگ لے تے امانت دینی چاہی دیئے کہ نہیں واپس لٹانی چاہی دیئے کہ نہیں تے خامد کہہ لگا اللہ والیے جدوں کو امانت والا مانگ لے تے امانت لٹان اندر جلدی کرنی چاہی دیئے دیر نہیں لانی چاہی دی حضور نے بھی فرمایا ہے کہ امانتاں والیاں امانتاں جلدی لٹایا کرو تے ام سلیم رو کیا دیا نے وے سر دیا سائیاں پھر وہ جڑا اللہ نے پتر دیتا سی رحمان دی امانت سی وہ اپنی امانت واپس لے گیا ہے امانت واپس لے گیا پتر فوت ہو گیا ہے تے خامد دیا آئی نکل آیاں رو کے آندنی ام سلیم رات لنگ گئی ہے ساری رات میں ستا رہا ہاں تو میں نو دسیا کیوں نہیں ساری رات میں آرام کیتا ہے کہ میرا پتر تندرست ہو گیا ہے اللہ اللہ تو ساری رات میں نو کیوں نہیں دسیا سر دیا سائیاں تھکی آیا سے میں تیرے آرام چے خلل نہیں سا پانا چاندی تینوں آندے اپنے دکھڑے نہیں سا سنانا چاندی صبر کیتا ہے تے گال چل دی محبوب پیغمبر کل پہنچ گئی ہے نبی پاک نے دعاواں کیتیاں نالا فرماندے نے اس جوڑے نے کمال صبر کیتا ہے جنتی جوڑا ہے اللہ صبر دے بدلے لوگوں جنت عطا کر دے صبر دے بدلے اللہ پاک اپنی تے اپنے نبی دی محبت عطا کر دے صبر دے بدلے اللہ ہر نیکی دی لذت عطا کر دے اور صبر دے بدلے اللہ اپنا قرب تے اپنا قرب عطا کر دے اللہ اللہ تقوی عطا کر دے پرہیزگاری عطا کر دے اور بڑی بڑی لذت والی ایمان تے نیکی تے قرآن حدیث تے نماز والی لذت دی دولت عطا کر دے صبر دے بدلے ادھر جناب والا اللہ پاک نے صبر دا سمر کی دیتا تڑپیا دے درا حضور نے دعاواں کیتیاں نے اللہ پاک نے اس عورت ام سلیم اے دی نسل وچوں 18 بچے پیدا کیتے نے تے 18 دے 18 قرآن تے حدیث دے عالم بنا چھڑے نے پھر کہو سبحان اللہ اللہ پاک نے عالم بنا چھڑے اور لوگوں میں پہلا دسیا اللہ صبر دا بدلا صبر دا سمر زایاں ڈان دیندا اور صبر کسے دا اللہ زایاں ہون دیندا نہیں ہون دیندا دھیان کرنا فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین اللہ کولوں دعا ہے اللہ پاک زندگی دے ہر موڑ تے کدی صبر نہ چھڑنا اگر کچھ بننا چاہنا ہے تے اپنے سینے چے بہت بڑے صبر دیاں چٹاناں بنا لے اللہ بڑی عزت اور برکت عطا کرے گا آج دے اس بیان وچوں کو پوچھ لیندہ سکھیا کیجے تے تُساں دسنا ہے اے 3 گلاں نہ پھلیو 3 گلاں نمبر 1 مشکل آوے دکھ آوے پریشانی ہے تے ادھر ادھر تکے نہیں کھانے کنوں پکارنا ہے ادھے بول دیو سارے بولو کنوں پکارنا ہے ادھے بھی سارے نہیں بولے کنوں پکارنا ہے صرف اللہ نو کنوں صرف اللہ نو کنوں اللہ پاک نو پکارنا ہے نمبر 2 کی کرنا ہے
ہر موڑ تے کی کرنا ہے؟ کی کرنا ہے؟ وڈیو تسی بولو کی کرنا ہے؟ وڈیاں نہیں چوکا صبر ہوندا، نکیاں نہیں تے نہیں، بال نے اجے کی کرنا ہے؟ سب تو زیادہ صبر کرنا ہے۔ نمبر 3 کی پڑھنی ہے؟ ہن ٹھلے پے جاؤ، کی پڑھنی ہے؟ ادھروں آواز آؤندی ہے ادھروں کوئی نہیں، کی پڑھنی ہے؟ کنیاں پڑھنیاں نے؟ کنیاں؟ او بولو ایڈا کوڑے قریب مسیتے نہیں بڑے، کنیاں پڑھنیاں نے؟ 5 جڑے پڑھ دے نو کئی جاندے نے، دوجے کہندے کوئی نہیں، کنیاں پڑھنیاں نے؟ تے 5 دے نال بھی جے کہ دکھ کو، بیماری کو، پریشانی کو، گناہ ہو جاتے، نفلی بھی پڑھنی ہے انشاءاللہ۔ کہو انشاءاللہ۔ جے کو لذت تے زندگی دی چس لینی جے نا، آخرت چے کامیابی لینی، تے پھر نال نفلی نماز پڑھیا کرو، اللہ اپنی دوستی عطا کردا ہے۔ کنیاں نمازاں پڑھو گے انشاءاللہ؟ اے اللہ پاک نال اج وعدہ ہو گیا ہے، ہن انشاءاللہ انی کو آئیے، پڑھو، وعدہ ہو گیا نا انشاءاللہ۔ کنیاں نمازاں؟ 5 نمازاں۔ مشکل آوے اللہ نو پکارنا ہے، ہر دکھ مصیبت چے صبر کرنا ہے، تے نماز کسے صورت نہیں چھڑنی۔ 3 کام کرنا تہاڈا کام ہے، ہر میدان دی اندر دنیا تو لے کے آخرت تک تہاڈا ساتھ، تہاڈی مدد کرنا عرش والے خدا دا کام ہے۔ میں اپنے کولوں نہیں آندا پیا، ان اللہ مع صابرین، اللہ صبر کرن والے آندے نالے۔ تے جدے نہ رحمان ہوئے، دنیا لاکھ تکے مارے، دنیا لاکھ گران دی کوشش کرے، لوگ لکھاں جتن کر لین، اوے انہوں کو گرا سکدا ہے؟ اوے انہوں کو ٹا سکدا ہے؟ او دی کو کانڈ لا سکدا ہے؟ جدے نال اللہ ہوئے او دی کو کانڈ لا سکدا ہے؟ نہیں لا سکتا۔ اس واسطے صبر کر کے رحمان دی مدد حاصل کیجئے۔ اللہ پاک مینوں تانوں جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ اے بھائی چھوٹی جی فرمائش سن لو، اے انس عبداللہ بچہ ہے، اللہ دی محبت قبول فرمائے۔ دیگر ہے میرے نوجوان ساتھی جتنے بیٹھے ہیں، ناری محبت ہے، چند جملے سن لو، اللہ تواڈی حاضری قبول فرمائے۔ منو تا گل میری ساری سچی ہے، ایڈے ٹھنڈے جوانا لی یہ گل کو نہیں، اچھی کہو سبحان اللہ۔ اچھا صرف او بندہ ہونا تو چوکے سبحان اللہ کہے آجے جڑا ماں عائشہ دا روحانی بیٹا آیا ہے۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے، او گل میری ساری سچی ہے۔ اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں، اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں، اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں، ایسا دے بابا دی سرداری سچی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے۔ ادھر والا پلڑا ہلی تک پاری جاندہ رہے پیا، تسی پیچھے لگے پھر دیو۔ منو تا گل میری، ہنے پتہ لگ جاندہ کیڑا اگے لنگ دا ہے۔ منو فرشتے آئے نے لے کے لے جا، لے کے لے جا۔ منو تا گل میری ساری سچی ہے، ساری سچی ہے، او گل میری ساری سچی ہے۔ منو تا گل میری ساری سچی ہے۔ اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں، اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں، ایسا دے بابا دی سرداری سچی ہے۔ منو تک اللہ اللہ قاری بشیر صاحب زندہ باد، اللہ نا دی محبت قبول فرمائے۔ علماء تڑپ دینے پہ تسا میندرہ سے آبا لیں تڑپو، میں دونوں تڑپا ماں۔ اللہ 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 اللہ، ایک کلام میں نہ دی فرمائش تے سنانا پہ کہ میں بھی سنانا ہے انشاءاللہ۔ اپنی محبت نہ دونوں چیک کرنا ہے کنی کو محبت کر دیو۔ منو تا گل میری ساری
ਤਾਂ ਸੁਣਾਣਾ ਜੇ ਤੁਸੀਂ ਐਵੇਂ ਹੀ ਬਿਦਾਰ ਰਹਦੇ ਮੰਨੋ ਤਾਂ ਗੱਲ ਮੇਰੀ ਸਾਰੀ ਸੱਚੀ ਏ ਸਾਰੀ ਸੱਚੀ ਏ ਉਹ ਗੱਲ ਮੇਰੀ ਸਾਰੀ ਸੱਚੀ ਏ ਉੱਚੀਆਂ ਨਵਾਬਾਂ ਵਿੱਚੋਂ ਸਾਰੇ ਸਹਾਬਾ ਵਿੱਚੋਂ ਐਸਾ ਦੇ ਬਾਬਾ ਦੀ ਸਰਦਾਰੀ ਸੱਚੀ ਏ ਮੰਨੋ ਤਾਂ ਗੱਲ ਮੇਰੀ لا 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 منو تا گل میری ساری سچی ہے یارا تو یار کدے بھی خفا نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں ہو سکتے اور یارا تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں دے راہ نہیں ہو سکتے آقا دے یار پیارے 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 منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے منو تا گل زندہ آباد زندہ اللہ اللہ اے تواڈی فرمائش سن میری اللہ اللہ ہن میری واری آئی ہے ہن ڈنڈی نہ مارے آجے دھیان نہ گل سنیا جی ذرا نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا تواڈا بھی ٹھردا کہ کوئی نہ اور ٹھردا جی ہونے پتہ لگ جاندہ تے وابیاں دا تے اللہ دی مہربانی صحابہ دا جدوں بھی ذکر ہوئے سینے چ ٹھنڈ پہ جاندی انشاءاللہ تے اساں ٹھنڈ پاندیاں رہنا ہے انشاءاللہ اللہ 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 نا لے کے علی مولا دا تے دل میرا ٹھر جاندا ہے نا لے کے علی مولا دا تے دل ساڈا ٹھر جاندا ہے تے دل ساڈا ٹھر جاندا ہے اونوں مومناں دا میں پیر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں سچ آکھاں تے مدنی دا ویر آکھاں جیڑا کافراں نوں تڑپاندا ہے تے دل ساڈا ٹھر جاندا ہے جا پوچھی اس تلوار کولو حیدر دے کیتے وار کولو حیدر دے کیتے وار کولو مرحب کافر مر جاندا ہے تے دل ساڈا ٹھر جاندا ہے اگلی گل سن کے اٹھ جانے نے ہاتھ تواڈے انشاءاللہ محبت نال چک کے گج وج کے چھل پا کے کہنا جے سبحان اللہ پتہ لگو مرزا مر جائے جڑا اوتھے جلم چ بہ کے پونکدا نا صحابہ تے او مر جائے تواڈی محبت ویکھ کے مر جائے اللہ اسا صحابہ دے دشمناں نوں مار دیا رہنا انشاءاللہ اسا گج وج کے علی تے حضرت تے امی ایسا دا ذکر کر دیا رہنا حسن تے حسین تے صدیق دا تذکرہ کر دیا رہنا اللہ زندہ بات تیار کرو اسا انشاءاللہ صدیق دے کرانے دا تے اہل بیت حضور دے کرانے دا ذکر
زندگی دے آخری دم تک کر دیا رہنا مر جا دنیا مردی ہے اساں انشاءاللہ اینا دی محبت آپس دی بیان کرن تو بعد ہونا اور اینا دی جیڑی محبت ہے حضرت صدیق حضرت عمر تے حضرت علی المرتضیٰ تے عثمان اینا کرانیاں دی جیڑی آپس سے محبت اہل بیت نالے اساں گج وج کے کر دیا رہنا انشاءاللہ کو سڑدا تے سڑے مردا تے مرے دھیان کرو بابیاں دی دعوت سنو نا لے کے علی مولا دا تے دل ساڈا ٹھار جاندا ہے تو نذیر انج دا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا ہاتھ چوک کے کہو سبحان اللہ آج چن میرے منو کیمرہ کماؤ چن مکھنو میرا چن تے میری مان ذرا کیمرہ کماؤ ویکھیے کیڑا کیڑا صدیق و عمر تے عثمان تے حیدر کرار دا نوکر بیٹھا ہے میں دوبارہ جملہ پڑھ لگا وہابی تڑپنا نے ذرا بڑی دور تک پیغام جانا انشاءاللہ پتہ لگے وہابی علی دے بھی نوکر تمام صحابہ دے نوکر حضور دے نوکر جماعت اللہ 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 نا لے کی علی مولا آدھا تے دل ساڈا ٹھر جان تو نذیر اجدا مزاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا حیدر نو سر دا تاج بنا منکر سڑ بل جاندا ہے تے دل ساڈا ٹھر جاندا ہے اللہ پاک سنیا سنایا مزید توفیق دے وما توفیق الا باللہ